اور پروگرام دے اس حصے وچ گل کراں گے آپاں واشنگٹن ڈی سی دے بارے چ۔ واشنگٹن ڈی سی دے وچ اک تاریخ جیہڑی ہے نا، اوہ لکھی گئی ہے۔ 4 دن پہلے دی گل ہے، امریکی صدر دے زیر اہتمام غزہ امن بورڈ دا پہلا باضابطہ اجلاس ہویا، جیہدے وچ تقریباً 26 ملکاں دے نمائندیاں نے شرکت وی کیتی ہے۔ اچھا، ایہہ اجلاس دے اندر کی ہوندا رہیا، جتھے دنیا دے بہت وڈے وڈے رہنما جمع سی؟ اس موقع دے اتے سکھ برادری نوں اک بہت وڈی جیہڑی سرگرمی ہے، اوہدے بارے چ دیکھنی چاہیدی۔ امریکہ بھر دے وچ سینکڑاں سکھ برادری دے رہنما اور شرکا دا ایتھے جمع ہونا، اک ریلی کڈھنا، امن، اتحاد اور آپدے سیاسی مطالبات دے حق دے وچ آواز چکنا، ایہہ مظاہرہ صرف اک احتجاج نہیں بلکہ اک طاقتور سیاسی بیانیہ سی، جیہڑا دنیا نوں ایہہ پیغام دیندا پیا سی کہ سکھ برادری ہن چپ نہیں رہوے گی۔ بتھیرا ظلم سہہ لیا اسی، ہن نہیں اسی چپ رہنا۔ اس موقع دے اتے سکھ فار جسٹس نے اعلان کیتا کہ جی، جیہنے عالمی سیاست دے وچ اک تہلکہ مچا دتا اس اعلان نے۔ سکھ فار جسٹس نے دنیا بھر دے وچ امن دیاں کوششاں دے وچ سابق امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں خراج تحسین پیش کردے ہوئے اوہناں نوں بورڈ آف پیس دا اک رکن بناؤن واسطے 1 ارب ڈالر دی پیشکش وی کیتی ہے۔ اڈ گئے نا ہوش فیر، اگے سنو۔ اچھا، ایہہ پیشکش نہ صرف تاریخی ہے بلکہ اک واضح پیغام وی ہے کہ سکھ برادری پرامن ہے، لیکن پرعزم انداز دے وچ عالمی سطح دے اتے آپدا موقف پیش کردی پئی ہے۔ صدر ٹرمپ نوں ایہہ موقع فراہم کیتا گیا ہے کہ اوہ خالصتان دے مسئلے نوں عالمی سطح دے اتے چکے اور اک پرامن جمہوری حل واسطے کوئی معاونت کرے، کیونکہ اج کل جیہڑا ڈونلڈ ٹرمپ ہے، اوہ ہر کسے دے بارے چ کچھ نہ کچھ اک ثالثی دا کردار ادا کردا پیا ہے، اس مسئلے دے وچ وی پیر جیہڑا نا اوہ اڑا لوے۔ غزہ دی طرح خالصتان وی اک بڑا حل طلب سیاسی مسئلہ قرار پایا ہے اور ایہدے نال نال شرکا نے ایہہ وی زور دتا ہے کہ بھارتی زیر قبضہ پنجاب دے مسئلے دا اک واحد جیہڑا راستہ ہے، جیہڑا واحد حل ہے نا، اوہ ہیگا سفارتی اور جمہوری۔ سکھ فار جسٹس دے جنرل کونسل گرپنت ونت سنگھ پنو صاحب نے بڑے ہی سخت الفاظ دے وچ اور بڑے سخت لہجے وچ آکھیا ہے کہ خالصتان ریفرنڈم دے حامی سکھ نوجواناں نوں مبینہ طور تے جعلی مقابلیاں دے وچ ٹارگٹ کرنا، نشانہ بنایا جاندا رہیا۔ 11,000 توں زیادہ نوجوان سیاسی عقائد دی بنیاد دے اتے گرفتار ہوئے اور گینگسٹرز دے لیبل لائے گئے۔ کسے دی وی خون ریز کارروائی توں پہلے ایہہ یقین دہانی جیہڑے نا اوہ بنایا جاندے سی کہ اک پرامن اور جمہوری حل واسطے اوہدے حل دے تحت نگران شدہ ریفرنڈم کروایا جائے۔ ایہہ نگرانی صرف امریکی محکمہ خارجہ دے تحت ممکن ہو سکدی ہے اور اسی واسطے بار بار صدر ڈونلڈ ٹرمپ دے اتے کافی زور پایا جا رہیا ہے۔ احتجاج دے وچ شریک افراد نے بڑے ہی دبنگ انداز دے وچ، بڑے ہی سخت انداز دے وچ آکھیا کہ جی اسی بورڈ آف پیس دا رکن بن کے پنجاب نوں بھارت توں آزاد کرانا چاہندے ہاں۔ ساڈا مقصد جیہڑا ہے اوہ صبر و تحمل دے نال نال جمہوری اور پرامن طریقے نال آپدی منزل تک پہنچنا ہے۔ لیکن اگر بھارت نے ظلم جاری رکھیا تاں سیاسی نتائج وی بھگتنے پین گے۔ دنیا جیہڑی ہے نا اوہ سکھ برادری دے مطالبے نوں نظرانداز نہیں کر سکدی۔ ایہہ الفاظ نہ صرف جارحانہ سی بلکہ بھارتی ظلم دے خلاف عالمی سطح دے اتے اک بڑا واضح پیغام وی سی۔ ماہرین دے مطابق ایہہ اقدام امریکی سیاست دے وچ خالصتان دے مطالبے نوں عالمی سطح دے اتے اجاگر کرن دی اک مؤثر کوشش وی ہیگی ہے۔ واشنگٹن دے وچ ایہہ دن سکھ کمیونٹی واسطے بڑا اک یادگار لمحہ ہے، کیونکہ اس دن نہ صرف تاریخی بیانیہ سامنے آیا بلکہ عالمی سیاسی منظرنامے دے وچ بھارت دے خلاف بڑا واضح پیغام وی دتا گیا۔ ایہہ دن ثابت کردا ہے کہ تشدد توں بچدے ہوئے پرامن اور قانونی راستہ اختیار کرنا ممکن ہے۔ دنیا دے طاقتور ممالک دے کردار دے طور دے اتے ایہدے وچ تیزی لیائی جا سکدی ہے۔ سکھ فار جسٹس نے عالمی برادری نوں ایہہ وی باور کرایا کہ خالصتان دا مسئلہ صرف اک داخلی یا علاقائی تنازعہ نہیں ہیگا، بلکہ عالمی انسانی حقوق اور جمہوریت دے اصولاں دے اتے جڑیا ہویا ہے۔ اوہناں نے آکھیا کہ اگر عالمی برادری نے بھارتی ظلم دی پرامن اور قانونی بنیاد اتے نگرانی نہ کیتی تاں نوجوان سکھاں دی جیہڑی نسلاں نیں نا، اوہ سیاسی دباؤ، تشدد اور ناجائز گرفتاریاں ایداں ہی بھگتدیاں رہن گیاں۔ سکھ فار جسٹس دے شرکا دا ایہہ وی کہنا ہے کہ، بلکہ میں چاہواں گی کہ ایتھے پروگرام دے اس حصے وچ تسی آپ ہی سن لو کہ اوہناں دی طرفوں کی آکھیا گیا۔ Here we offer President Donald Trump for Board of Peace. We want to become a member, so we offer $1 billion to become a member of Board of Peace. So we can liberate our Punjab from Indian occupation. So President Trump has an initiative to stop the war throughout the world. We are ready to pay $1 billion to become a member of Board of Peace to liberate Punjab from Indian occupation. We want a liberation from India, so through peaceful and democratic process, Khalistan referendum. Modi tried to assassinate Khalistan movement leaders, but he failed. But we are not going to take a step back. So we will fight until liberation of Punjab. We have submitted a proposal to donate $1 billion. The message to the Indian government is we are holding peaceful, legal and democratic process, which is a referendum to resolve the sovereignty dispute. Washington دے وچ جمع سکھ برادری نے نہ صرف احتجاج کیتا بلکہ عالمی سطح دے اتے آپدا سیاسی موقف وی پیش کیتے۔ بورڈ آف پیس دے وچ رکنیت دی پیشکش، صدر ٹرمپ دی حمایت اور امریکی نگرانی دے وچ جیہڑا نا اوہ ریفرنڈم دی گل، ایہہ دنیا نوں دسدی ہے کہ سکھ برادری ہن خاموش نہیں رہے گی۔ اوہناں دا موقف بڑا واضح ہیگا اور آواز عالمی سطح دے اتے گونجدی پئی ہے۔ ایہہ دن صرف تاریخی نہیں بلکہ جذبات، حوصلے اور حقائق دا مظہر وی ہیگا۔ امریکہ دے دل دے وچ سکھ برادری نے ثابت کیتا ہے کہ پرامن احتجاج وی عالمی توجہ حاصل کر سکدا ہے اور طاقتور سیاسی فیصلیاں دے اتے اثرانداز وی ہو سکدا ہے۔ بھارت دے خلاف مطالبات سخت اور جارحانہ نیں، مگر انداز مکمل طور دے اتے پرامن اور قانونی۔ ایہہ موقف دنیا دے طاقتور ممالک واسطے وی اک سبق ہے کہ انصاف، امن اور جمہوریت دے جیہڑے اصول نیں، اوہناں دے اتے کوئی وی رعایت نہیں ہوندی۔ ماہرین دے مطابق ایہہ اقدام عالمی توجہ اور دباؤ پیدا کرن دی اک مؤثر حکمت عملی وی ہیگا۔ سکھ برادری نے واضح کر دتا ہے کہ خالصتان دی جدوجہد صرف داخلی نہیں ہیگی، بلکہ بین الاقوامی سطح دے اتے وی آپدی شناخت بناندی پئی ہے۔ امریکہ دے وچ ایہہ احتجاج تاریخی حیثیت رکھدا ہے، کیونکہ ایہہ سکھ کمیونٹی دی عالمی سطح دے اتے پہچان اور دباؤ دی بنیاد وی ہیگا۔ بورڈ آف پیس دے وچ رکنیت، امریکی حمایت اور ریفرنڈم دی نگرانی دے مطالبات، ایہہ سارا کجھ جیہڑا ہے، اوہ عالمی سیاسی منظرنامے دے وچ اک نواں باب کھولدا ہے۔ سکھ فار جسٹس نے ایہہ ثابت کیتا ہے کہ طاقتور سیاسی جیہڑے فیصلے اور عالمی توجہ حاصل کرن واسطے پرامن لیکن دبنگ اقدامات جیہڑے نیں، اوہ بڑے ضروری نیں۔ ایہہ دن سکھ برادری واسطے بڑا یادگار ہے اور عالمی سیاست دے وچ بھارت دے خلاف اک سخت پیغام دے طور تے یاد رکھیا جائے گا۔ واشنگٹن دے وچ ایہہ دن صرف احتجاج نہیں بلکہ اک سیاسی بیانیہ، عالمی انسانی حقوق دے تحفظ اور بھارتی ظلم دے خلاف اک عالمی موقف دا مظہر وی ہیگا۔ سکھ کمیونٹی نے دنیا نوں ایہہ باور کرایا کہ پرامن جدوجہد وی عالمی سطح دے اتے اثر پا سکدی ہے اور دنیا دیاں طاقتور حکومتاں ایہدے وچ شریک ہو سکدیاں۔ بھارت دے خلاف مطالبات سخت اور جارحانہ نیں، مگر طریقہ کار مکمل طور تے قانونی اور جمہوری ہے۔ ایہہ دن جیہڑا ہے اوہ سکھ برادری واسطے اک تاریخی لمحہ وی ہیگا اور عالمی سیاسی منظرنامے دے وچ اک اہم قدم وی ہیگا۔ بہرحال، ایتھے میں اک چیز کوٹ کر دیواں کہ اوہ اکثر کہندے نیں نا کہ بھئی جس طرح بھارت نے خالصتان دی تحریک نوں بڑا مٹاؤن دی کوشش کیتی، اوہنوں بندوق نال مٹاؤن دی کوشش کیتی، اپنا گولی دا استعمال کیتا، گرفتاریاں پائیاں، بڑا بڑا کجھ کیتا، لیکن جدوں ایتھوں کوئی نظریہ پینیٹریٹ کر کے اگے جاوے نا، تے فیر اوہ نسل در نسل، نسل در نسل ٹریول کردا ہے۔ فیر اس نظریے نوں ختم کرنا بڑا مشکل ہے۔ تسی گولی نال ٹھاہ کر کے تاں بندہ ختم کر سکدے آ، لیکن نظریہ کدی ختم نہیں ہوندا۔ اور ایہہ اوہی نظریے دی عکاسی کردا ہے کہ اج کس طرح واشنگٹن ڈی سی دے وچ خالصتان جیہڑا ہے، اوہ گج وج کے اپنی جیہڑی آواز ہے، اوہ چکدا پیا۔ بہرحال، تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔